پئیاں جہاں دیاں ہن بہاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، رمضان نے لائیاں پکاراں توں اجے آیا نہیں، اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔ سال بعد رب دے پرونے پھر آنا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے، بڑا پچھتانا ہے۔ ہن آخری آخری واراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔ قاری صاحب آخری سپاریاں تے آئے نے، اعتکافیاں نے ڈیرے آ کے مسجداں چلائے نے، مسجداں چلائے نے۔ تینوں کی پئیاں پھٹکاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، رمضان نے لائیاں پکاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔ زندگی عمل نال سجانی ہے، وبشر الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا ایمان والے عمل کرنے والے جنت جان گے۔ عمل دے حوالے نال کوئی حدیث تواڈے سامنے عرض کراں، بات ختم کریے۔ اے جڑی حدیث میں سنان لگا فیصل آبادیو، بڑی مرتبہ تسی علماء کولوں سنی، میرا نقطہ نوٹ کرے آجے۔ جیڑا بندہ ایمان والا ہے، 5 وقت دی فردی نماز پابندی نال پڑھدا ہے، اے بندہ اس حدیث تے عمل کمال ہے، انشاءاللہ بغیر حساب دے جنت تے چلا جائے گا۔ اے نہیں سنیا، آقا اپنی پیاری تے لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا خاتون جنت نو مخاطب نے، تے آقا فرماتے نے اے بیٹی فاطمہ، اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے عمل دے بغیر جنت تے چلی جاواں گی، نہیں اے عملی بیٹی عمل کر کے جنت نو جانے۔ امامداری نال 10 فیصلہ بادیا، اگر حضور دی بیٹی عمل دے بغیر جنت چ نہیں جا سکتی، پھر اسیں کیویں جاواں گے؟ ساڈیاں بیٹیاں بہناں کیویں جان گیاں؟ عمل ضروری ہے۔ علامہ اقبال لکھ دینے، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ یہ عمل نہ کیتا تے پھر کوئی فائدہ نہیں، عمل دے بغیر نجات نہیں۔ عمل والی زندگی گزارو، تسی آپ فیصلہ کرو اس بات دا، آپ فیصلہ کرو۔ ایک بزرگ آدمی 60-70 سال دا لاٹھی دا سہارا لے کے، سوٹی دا سہارا لے کے مسجد چاہ کے فجر دی نماز جماعت نال پڑھے، تے ساڈے رنگا نوجوان 35-40 سال دا ساری رات فلماں ویکھے، ڈرامے ویکھے، موسیقی سنے، تے فجر بھی سوں کے لنگا دے تے دونوں برابر ہون گے؟ انج ہو ہی نہیں سکدا۔ ایمان دے نال عمل بھی ضروری ہے۔ تے ساڈے کئی ایسے بد نصیب بھی نے، اللہ معاف کرے، جنہاں نوں رمضان وچ بھی نماز دی توفیق نہیں لبھی، رمضان وچ بھی قرآن پاک دی تلاوت دی توفیق نہیں لبھی، رمضان وچ بھی کوئی روزہ نہیں رکھ سکے۔ پئیاں جہاں دیاں ہن بہاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، رمضان نے لائیاں پکاراں توں اجے آیا نہیں، اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔ سال بعد رب دے پرونے پھر آنا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے، بڑا پچھتانا ہے۔ ہن آخری آخری واراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔ قاری صاحب آخری سپاریاں تے آئے نے، اعتکافیاں نے ڈیرے آ کے مسجداں چلائے نے، مسجداں چلائے نے۔ تینوں کی پئیاں پھٹکاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں، رمضان نے لائیاں پکاراں توں اجے آیا نہیں، توں اجے آیا نہیں۔